بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی خاتم النبیین و اہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المظلومین المنتجبین ولعن اللہ علی اعدائہم اجمعین۔ قرآن حکیم وچ ارشاد ہو رہا سورہ نساء وچ کہ اگر تسی گناہان کبیرہ تو بچو جنہ تو منع کیتا گیا کی ہو سی پھر فرمایا اسی سواڈے چھوٹے گناہ سواڈے تو دور کرساں یعنی معاف کر دے ساں اور سواں کرم دے گھر وچ داخل کرساں یعنی لائق بخشش بھی ہو ویساں اور شفاعت بھی نصیب ہو ویسی۔ ہن اسی بات تا یعنی گناہان کبیرہ دا ذکر ایک شخص پاک امام جعفر صادق دی بارگاہ کیتا۔ جناب فرمایا کہ جاننا اکبر الکبائر انہاں کبیرہ نالو بھی اکبر گناہ ساتن۔ فرمایا انہاں چو پہلا شرک باللہ یعنی اللہ نال شرک، دوسرا ہے نفس محترم دا قتل، تیسرا والدین دی نافرمانی، چوتھا پاک و باز منزہ اور بلند مرتبہ خاتون تے تہمت، پنجواں یتیم دا مال کھونا، چھٹا ایسے مقام تو فرار کرنا جتھے قیام ضروری ہوئے، اور ستواں فرمایا کہ اساں اہل بیت دے حق دا انکار۔ پھر فرمایا انہاں ساریاں گناہ دا تعلق اساں اہل بیت نال ہے، یعنی امت تے کجھ لوگاں اس جرم اس اکبر الکبائر دا ارتکاب کیتا لیکن اس دا تعلق اہل بیت نال ہے۔ سائل آکھیا مولا اس ہر دسی ہوئی چیز دا تعلق سواڑے نال کنج ہو گیا؟ فرمایا شرک باللہ، اللہ نال شرک، اس پاک ذات ساں کائنات نالو بلند فضائل اور مرتبے عطا فرمائے، اور کجھاں لوگاں انہاں فضائل دا انکار کیتا، گویا انہاں عرش تے اللہ جھٹلا چھوڑیا، لہٰذا انہاں شرک باللہ کیتا۔ ہن مولوی آدھا کہ دو اللہ منو تے ای شرک ہو ویندا۔ تسی پاکستان تو گن کے دنیا دے دوسرے کونے تک لگے ونجو، ایک فرد ایسا نہیں کہ جیڑا دو اللہ دو خدا مننے، یا تو وہ ایک خدا دے قائلن چاہے یہودین چاہے عیسائین، یا ان خدا دے قائل ہی نہیں کہ دو خداواں والا تو بندہ ہی کوئی نہیں۔ شرک باللہ دراصل فضائل آل محمد وچ کسی ہیں شریک کرنا یا فضیلت آل محمد دا انکار کرنا۔ ہن دوسرا نفس محترم دا قتل، اس دی پاداش وچ ملا گمراہ کرنا اسے غلط طریقے نہ ایک حدیث پاک محمد مصطفیٰ دی بیان کریں دا کہ ویکھو جی ایک انسان دی ایک نفس دی دا قتل کل انسانیت دا قتل ہے۔ اچھا جس نمرود نے قتل کیتا اس مطلب پوری انسانیت دا قتل کیتا، جس یزید ماریا وہ کیا انسانیت دا قاتل ہے؟ نفس محترم۔ ہن سرکار محو گفتگو اسی سائل نال فرما رہے ہیں کہ حسین ابن علی اور انہاں دی اولاد و اصحاب تو محترم کیڑا نفس ہو سی؟ ای نفس محترم دا قتل دراصل حسین ابن علی دا قتل ہے، اور ای اکبر الکبائر امت تے کچھ لوگاں اس دا ارتکاب کیتا۔ پھر فرمایا والدین دی نافرمانی۔ سرکار پوچھ رہے ہیں ان سائل کو تو دس کہ اگر والد فرعون ہوئے تو کیا نافرمانی گناہ ہے؟ اس آکھیا نہیں۔
فرمایا قرآن ہے غور نال پڑھ. قرآن پیدا کہ رسول دی ازواج امت دیاں ماواں. اگر زوجہ ماں ہے تو شوہر پھر باپ ہو سی. رسول امت دا باپ ہے اور اس باپ دی نافرمانی امت کنج کی تھی. رسول فرمایا بحکم خدا من کن تو مولا ہو فہذا علی، میرے تو بعد سواڈا حاکم، سواڈا مولا، سواڈا مفترض الامور علی ابن ابی طالب ہے. امت انکار کیتا، اکبر الکبائر کبیرہ نالوں بھی وڈے گناہ دی مرتکب ہوئی. چوتھا ہن سرکار فرما رہے ہیں کہ پاک باز خاتون تے تہمت کائنات دی سب تو سچی صدیقت الکبرا ہستی سیدہ عالم ہے. امت تے کچھ لوگاں جھٹلایا، لہٰذا اس کبیرہ گناہ دے مرتکب ہوئے. پنجواں گناہ یتیم دا مال کھونا. اور اس بات اتے سرکار فرمایا کہ او یتیم پاک رسول دے گھر دے. سرکار صادق فرما رہے ہیں کہ اسیاں کہ بعد از رسول ساڈا حق ساڈا خمس امت تے کچھ لوگ کھا گئے اور بدترین گناہ دے مرتکب ہوئے. پھر فرمایا کہ ایسا مقام جتھے قیام کرنا ٹھہر ونجنا ضروری ہے، واجب ہے، اتھو فرار کرنا. فرمایا امتیاں لوگاں اپنی رضا و رغبت نال اپنی مرضی نال پاک علی مرتضیٰ دی بیعت کی تھی، پھر بلا عذر بلا وجہ اس بیعتیں توڑ کے ٹر گئے اور بدترین گناہ دے مرتکب ہوئے. آخری گناہ فرمایا اساں اہل بیت تے حق دا انکار. ای او ولایت مطلقہ جڑی خدا دی طرفوں لازم قرار دیتی گئی، اس دا انکار کچھ افراد کیتا اور اکبر الکبائر دے مرتکب ہوئے. ان او گناہ جنہاں دا تعلق در اصل ہک ہی گناہ نال ہے، اور یہ گناہ ہے کہ جس تے ہونیاں کوئی نیکی فائدہ نہیں دیندی، اور اس نال ایک نیکی بھی دسی ہے کہ جس تے ہونیاں کوئی گناہ نقصان نہیں دیندا. ہن سوال یہ ہے کہ اس ہک گناہ دی یا اس چو نکلے نہ سات اکبر الکبائر گناہان دی وجہ کی ہے، لوگ مرتکب کیوں ہوئے. ایک چھوٹا جا واقعہ، پاک امام صادق دی ہی محفل ہے اور سائل ابراہیم علیہ السلام دے متعلق ایک آیت پہ پڑھدا. ابراہیم خدا کو دعا کر رہے ہیں کعبہ دی تعمیر تو بعد کہ اے میرا مالک میری ذریت چو اس امامت ہیں، اس خلت ہیں، جزوی امامت ہیں جاری رکھ، میری نسل چی ہوئے. اور سوا لاکھ انبیاء چ واحد نبی ابراہیم جنہاں جزوی امامت ملی. پھر جاری رکھنا تو بعد فرما رہے ہیں بعض لوگاں اس نسل چو یعنی میری نسل چو آن والے اماماں دے سامنے جھکا دے. ای آیت پڑھ کے سائل آکھیا کہ مولا ابراہیم علیہ السلام بڑے بادشاہ، ای بعض لوگاں دی جگہ اگر آکھ دیں دے کہ اے اللہ سارے لوگاں میری ذریت چو آن والے آئمہ دے سامنے جھکا، تو اج اہل بیت دا منکر دشمن کوئی نہ ہویا. سائل دی ای گل ہوئی اور روئے جعفر صادق ماند یاقوت لال ہویا. سرکار فرمایا شجرت الانبیاء اللہ دے پاک خلیل دی مصلحت تے شک کرے نا. اللہ دا خلیل ہوئے اور اسیں زنا زادیاں نال کی سروکار. مطلب ہی ہویا کہ دشمنی آل محمد دی وجہ ہی لہو دی نجاست ہے. لوگاں دشمنی کیتی، بغض رکھیا، خون دے ہتھوں مجبور ہے. اگر ای حلالی ہونا تو محبت اہل بیت انہاں دے دلاں بس ونجیا. اور دعا ہے اس پاک بارگاہ وچ کہ خداوند عالم انہاں کبیرہ ترین گناہ تو صدقہ آل رسول ساں محفوظ رکھے، وارث کونو مکان دے ظہور وچ تعجیل فرمائے، اہل بیت دی معرفت و زیارت نصیب فرمائے. اللہم صلی علی
محمد و آل محمد.